مظلوم دے اوکھے ساہ نوں۔ شہزاد تہاڈیاں تاڑیاں وچ، میں سدنا اے الفت شاہ نوں۔ تاڑیاں نال استقبال کرو جناب پیر الفت شاہ صاحب۔ بالکل تھوڑی جہی حاضری کہ الف ہے، الف ہے ابتدا میری، بنا الزام لکھنی اے۔ اجاں میں میم لکھنی اے، اجاں میں لام لکھنی اے۔ میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا اے؟ اجاں کوفے دے پندھ لکھنے نیں، اجاں ہک شام لکھنی اے۔ مہربانی۔ دو شعر شعراء واسطے کہ ٹل ونجن، ٹل ونجن نشانی اے راٹھاں دی، مجبور شریک توں فرق اے۔ لہنے ذہن توں ویر حیاتی دے، سل صبر دی سینے دھر کے۔ تے ہتھوں آپ دلاسے دیندیاں وتنا، مہنے ملخ دے اندرے جر کے۔ چس تاں اے الفت شاہ جیوے، بندہ دین رقیب تے کر کے۔ اچھا جی، آن لائن۔ مہربانی۔ دوہڑا اے کہ سائیں ہو کے سائیں وی نئیں بنیا، صدمات دے اوجھڑ راہ تے۔ سدا مرضی نال لتاڑیا ہے، لٹی رکھیا ای ڈھول وساہ تے۔ تیرے کان نکلدی اے بسم اللہ، میرے منہ چوں ہر ہک ساہ تے۔ ہن نی بھار چھوائے پئے مرضیاں دے، اجاں رنج اے الفت شاہ تے۔ مہربانی جی۔ کہ سائیں ہو کے سائیں وی نئیں بنیا، صدمات دے اوجھڑ راہ تے۔ سدا مرضی نال لتاڑیا ہے، لٹی رکھیا ای ڈھول وساہ تے۔ تیرے کان نکلدی اے بسم اللہ، میرے منہ چوں ہر ہک ساہ تے۔ ہن نی بھار چھوائے پئے مرضیاں دے، اجاں رنج اے الفت شاہ تے۔ مہربانی۔ دوہڑا اے کہ بیلی بخت مزاج تے سکھ دا عادی، دکھ نال نبھا پتہ تاں لگسی۔ کنڈ کر کے تاج محلاں نوں، ہتھیں پکھیاں لا پتہ تاں لگسی۔ تے کدی پھٹ کے گوڑھیاں سنگتاں توں ڈنگ چار ٹپا پتہ تاں لگسی۔ دھکے جھل کے ملخ تے الفت شاہ گیوں جدن پچا پتہ تاں لگسی۔ آخری شعر کہ خودداری خون دی قیدن ہے، کہیں پھردے نال رلائے نہیں۔ اوقات مطابق سنگ رکھیا اے، زردار دے نخرے چائے نہیں۔ تے ناہی جی جی الفت شاہ ہوندی، ہتھ جرتوں ڈھیر ودھائے نہیں۔ لڑ پھد کے وختاں آلیاں دے، بندہ اپنے بھرم ونجائے نہیں۔ تے آخری شعر بھائی ہمدرد تہاڈے واسطے کہ ایدوں آواز ویندی پئی اے۔ ماڑی اک نہیں ستی اے تاں۔ ارے یار، جاگدے سن پتہ لگدا ہن سسٹم ویلے ہونے آ، جلدی ہوگا۔ بھائی ہمدرد، کہ اوکھے ساہ بیمار دے ہو ویندن، جداں ہسڑ چریندی ہاں۔ اوکھے ساہ بیمار دے ہو ویندن، جداں ہسڑ چریندی ہاں۔ اوہدے پھٹن دا الفت شاہ صدمہ ہن پک کے مارو تھاں اے۔ کئی سجن مری گئے سجناں خاطر، ڈٹھی کجھ تاریخ جہاں اے۔ ہک ہور اعلان حیاتی ہووے تے بنوں مڑ تقدیر دا ناں اے۔ آخری شعر میرے بھائی ملک عاطف کھچی، انہاں دی فرمائش کہ ہائیا لڑن دا شوق تاں لڑن توں پہلے بندے جوڑ دے تاڑنے ہن نی۔ افسوس تیڈا ہن تال ہو کے کمزور لتاڑنے ہن نی۔ تے کجھ سوچے ہا جے شہرت دے گڈے سر پر چاڑھنے ہن نی۔ بن جرموں سیدھ کے الفت شاہ نوں ہاں کہیں دے ٹھارنے ہن نی۔